بہو کھائے جوان پتر دی لاش تے سجے ہی ڈٹھے کھبے ہی ڈٹھے علی اکبر نظر نہیں آیا والا آسمان دو منہ کر کے سیدادے کہیں ڈٹھا ہوئے میرے اکبر کو کہیں ڈٹھا ہوئے میرے اکبر کو تے مسجد اقصا تو لاندہ انج نہیں لانا جیوے امت لہائے میراج تو واپس میں مرکز وچ دنیا دے اولاد دیا دردادا سیدہ دے میری مظلومی کو دیکھو میں کو اکبر نظر نہیں ہے آخری لفظ جبریل انسانی شکل اچ ماتم کریندا ہے حسین دے سامنے آئے سیدہ دے جبریل بیاویں جو میں غریب ہو گیا لیکن میں کو سنجان میں حسین جبریل تو میرے بابے علی دا شاگرد دسا میدان اچ کیوں ودروں دے اون ویلے ملائکہ دا استاد روندہ ہے زمین تے بے گئے رو کیا دے حسین میں اکلا تا نہیں پیا روندہ سیدہ دے جبریل تیرے نال اور کون ودا روندے جبریل رو کیا دے جیں ویلے تیڑا چن اکبر تیلتی سنگ ظلم دی کھا کے وہ میں تنہا نہیں کولے عرش دے وس دے پیروں جن تاجے لک لک سیدہ دے ود دیکھ تو حالت نانے دی لاش اکبر تے جا کے پیاروں دئی آقا نبیاں دا دی زہرا کو گل گلے لگے اللہ